اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ جی السلام علیکم دوستو، تے اج دی ویڈیو نہایت ہی افسوس نال بنائی جا رہی ہے۔ ایہہ جناب تہانوں نظر آ رہیا ہے ہیپی پاز، ٹھیک ہے، ہیپی پاز کلینک تے پہنچے ہاں تے اللہ خیر کرے، مونسٹر نوں لے کے آئے ہاں۔ کدی سوچیا نہیں سی ہیگا کہ اسی اپنا مونسٹر نوں لے کے تے اس طرح کلینک تے پہنچاں گے ہیپی پاز تے۔ تے مینوں جدوں پتہ چلیا، اج اپنا ارسلان بھائی ہونی آئے سی گلٹیر فیمیل کراس کران واسطے، تے نیکسٹ ویڈیو تہانوں شیئر کراں گا۔ اسی تے بڑی ہنسی خوشی ویڈیو بنائی سی۔ بہرحال دکھ تکلیف مز نال نال ہوندی ہے۔ واللہ اعلم اج تے کدی ایہناں کول ہور کتی کوئی نہیں کرائی، چیک کروا کے کروائی۔ سانوں لگا کہ جس طرح ایہنوں مونسٹر نوں تھوڑی جیہی کچریاں دی پرابلم آ، کیونکہ جدوں ایہہ کراس ہویا ہویا سی نا اوہدے نال، تے ارسلان وی مینوں کہوے کہ ارسلان بھائی لگ رہیا جداں کچرے آ۔ میں کہیا چلو کلیئر ہوندی آ، الگ ہوئے گی تے پتہ چل جائے گا۔ اوہ ہن لے کے ہیپی پاز تے پہنچے آں، اسامہ بھائی اپر سرجری کر رہے آ جناب۔ تے سانوں ڈاؤٹ آ، میں کہیا، میں تے کہندا یقین کرو اک دفعہ بندہ ایں ہل نہیں جاندا ہوندا، میں ہل گیا، میں کہیا ایہہ کی ہو گیا؟ اوداں ماشاءاللہ ٹھیک آ، واللہ اعلم گوشت شروع کیتا ہویا ایہناں نوں، ٹھیک ہے، جدوں دی ٹھنڈ آئی آ تے اوہدے نال پرابلم بنی آ یا کی پرابلم بنی آ، میری کوئی سمجھوں باہر ہو گئی گل۔ تے اس طرح مینوں رومیو دی چاہت ہوندی سی، فکر ہوندی سی جدوں رومیو بیمار ہویا سیگا، ٹھیک آ، کیونکہ میں بہت گھٹ جانور نیں جیہڑے، تاں میں کدی مونسٹر دا دین دا ناں نہیں لیا، جنہاں نوں جانوراں نال مینوں واقعی زیادہ تر دلوں پیار آ، ٹھیک آ۔ تے اوہدی ایہہ وجہ وا کہ میں، تہانوں پتہ، سیل پرچیز دا کم کردا میں، اس کر کے کدی وی کوئی جانور نوں اپنے دل نال نہیں لایا۔ حالانکہ مونسٹر دے لوکاں نے مینوں بہت بہت پیسے لائے نیں، اوہ عدنان بھائی لے کے آ گئے، لوکاں نے بڑیاں اچھیاں آفراں کرائیاں مینوں۔ اک گلٹیر میل دی حیثیت دے نال وی ایہدے نالوں زیادہ پیسے لائے لوکاں نے۔ پر میں کہیا مونسٹر آپاں سیل نہیں کرنا، بریڈ لواں گے مونسٹر دی، بچے لواں گے، لوکاں نوں اوہدا شوق کرواواں گے، مگر مونسٹر نہیں اسی کسے نوں دینا۔ ایہنے ساڈا اینا نقصان وی کیتا، سانوں فیر وی کوئی دکھ نہیں، کیونکہ ساڈا ایہہ لاڈلا کتا مونسٹر، ٹھیک آ۔ تے اج اسی سوچیا نہیں سی، تہانوں دسیا کہ اسی مونسٹر نوں کدی لے کے تے اسے طرح اسی پہنچاں گے چیک کروان واسطے، کیونکہ تہانوں پتہ ہے تے اپنا شیر آ ماشاءاللہ، ہلے وی شیر آ۔ ایتھے چھڈ دئیے تے ایتھے چھڈے کوئی شے نہ۔ عدنان بھائی اوہی کہہ رہیا کہ ایہنوں بنھاں گے کتھے یار، ایتھے لگ رہی تھوڑا جیہا۔ کہندا کہ ایہنوں بنھاں گے آپاں کتھے، ایتھے باہرلی جگہ تے، کیونکہ اوہ اندر سرجری کر رہے نیں، سانوں تھوڑا جیہا ویٹ کرنا پینا وا۔ تے میں کہیا کوئی گل نہیں، آپاں ایہدے نال ایتھے انتظار کردے آں۔ اندر تے تہانوں پتہ فیر ایہنے ٹکنا کوئی نہیں ہیگا، یا ایہنے کوئی ہور کتا دیکھ لیا تے ایہنے ویسے بے صبرا ہو جانا۔ تے اج تسی مونسٹر دے منہ تے معصومیت چیک کرو کنی ہے، دیکھو ذرا۔ ٹھیک ہے، مونسٹر ایسا لگ رہیا، فل معصوم لگ رہیا۔ مونسٹر ایدھر دیکھ۔ تے اسی جناب اج مونسٹر نوں لے کے پہنچے آں۔ تے یقین کرو میرے نال نال عدنان بھائی نوں وی بڑا دکھ ہویا کہ یار ایہہ اپنا جیہڑا مسئلہ بن گیا کہ نہیں، تے ٹائم اس توں پہلے لیٹ ہو جاوے، ٹائم نال پہنچیے تے بھائی چیک کروائیے، جو وی ایہدا ٹریٹمنٹ ہوندا وا اسی ایہدا ٹریٹمنٹ کروائیے۔ تے ہن تہانوں چیک کرانا کہ مونسٹر خود کنا نروس آ۔ ایہہ پتہ نہیں ہن پرائی جگہ تے آ کے نروس ہو گیا وا یا فیر سانوں محسوس ہو رہیا، کیونکہ ساری تھوڑے جیہے آپ ڈسہارٹ ہوئے آں مسئلہ مسائل دیکھ کے نا۔ انشاءاللہ انتظار کردے آں، امید کردے آں اللہ خیر کرے۔ جنی کوشش ہوئی مونسٹر دا آپاں پورا ٹریٹمنٹ کرنا جناب، تے اللہ خیر کرے تے دوبارہ ایہنوں فیر فٹ کراں گے۔ تے مونسٹر ایدھر دیکھ، ہلے سٹیلا نال وی بچے لینے تیرے، پریشان ہو گیا دس، بولدا نہیں۔ ہلے سٹیلا نال وی بچے لینے آ تے توں اللہ دے بندیا لوکاں دیاں کری جانا، جدوں آپدی واری آئی ہے تے ہن بیمار ہو گیا۔ تے چیک کرانا تہانوں مونسٹر دی معصومیت دوستو۔ تے جیہڑے کوئی دوست مونسٹر دے پسند کرن والے آ دوستو، اج کمنٹ کر کے دسن جناب سانوں۔ تے اج بڑے اسی ڈسہارٹ ہوئے آں، ساڈا تھوڑا جیہا حوصلہ ودھے تہاڈی سپورٹ دے نال۔ تے شرارتاں توں دوستو ایتھوں وی باز نہیں آندا، ٹھیک ہے۔ آہ جرمن شیفرڈ بنیا تصویر والا تے بھج کے اوہدے منہ نوں پھڑن جاندا وا۔ اوہ پچھے رکھیں، پچھے رکھیں، بورڈ ہی نہ پاڑ دے اوہناں دا۔ تہانوں پتہ وے مونسٹر اپنا ہے شرارتی۔ ایدھر آ، ایدھر آ۔ تے جی مونسٹر نوں اسی لے گئے، ایدھر آ، ایدھر آ، میرے پاس آ، ایدھر آ مونسٹر، اے مونسٹر ایدھر آ۔ گڈ بوائے، شاباش۔ تے لو جی جناب، مونسٹر نوں اسی لے کے پہنچے ہوئے آں، ٹھیک ہے۔ آہو، فلیکس دا وی نہ کتے پیسے دینے پے جان۔ میں اگے کہنا کہ جنا وی نقصان کیتا ایہنے اپنے گھر دا کیتا، شکر آ باہر کدی ایہنے کدی کسے دا نقصان نہیں کیتا۔ تے بڑا نروس وی آ اج، کیونکہ پہلی دفعہ ایداں کتے آیا وا ساڈا۔ یقین کرو، اک تے ایہنوں دیکھ کے، دوسری گل اسی کدی سوچیا نہیں سی ہیگا کہ اسی کدی ایہنوں لے کے ایداں۔ اوہ ہن کتے ول جا رہیا، دیکھو، آہ ویکھیا سنگھ رہیا اوہنوں۔ تے پچھے رکھیں تے اٹیک ای نہ کر دے۔ اتے بلی شلی دی فوٹو بنی آ۔ ہن اوہنوں بے زبان، اوہنوں تاں نہیں پتا کہ تصویر آ یا کتا۔ اچھا، ایدھر، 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 ایدھر آ۔ تے اللہ تعالیٰ ایہنوں تندرستی دیوے جناب، دعاواں کریو ایہدے واسطے۔ جیہڑے کوئی شوقین دوست نیں، اوہناں نوں پتا کہ شوق دی چیز جدوں بیمار ہو جائے تے بندے نوں کنا وقت پیندا۔ اللہ کرے تندرست ہووے جناب، ٹھیک اے۔ تے باقی مونسٹر دا آپاں کوئی صدقہ خیرات وی کردے آں، ٹھیک اے۔ تے اسیں تاں یقین کرو کدی کسے نوں ناں نہیں کیتی۔ جیہڑا کوئی دوست کوئی کہوے اسیں فیمیل کراس کرانی اے، اسیں کدی کسے نوں ناں نہیں کیتی کہ چلو یار، ماڑے بندے دا ای شوق ہوندا وا کوئی چنگا کتا کراس کرانا، تے جے ایویں کسے نوں انکار کریے تے کی فائدہ فیر؟ تے تہاڈے دوستاں دے وی پیار چاہیدا کہ مونسٹر واسطے تسیں خصوصی دعا کرو، کیونکہ دیکھو ہے تاں بے زبان ای اے، شفا اللہ تعالیٰ دے ہتھ چ آ۔ جے سانوں شفا رب نے دینی اے تے مونسٹر نوں وی شفا رب نے دینی اے۔ تے دوستو، اختتام کردے آں ویڈیو دا۔ باقی ایہدے ٹریٹمنٹ توں بعد تہانوں ان شاء اللہ تعالیٰ اپڈیٹ کراں گے کہ کی پرابلم نکلی اے، اوہ اسامہ بھائی کول کنفرم کراں گے۔ تے اج نہیں میں کہہ سکدا کہ تہانوں ویڈیو اچھی لگی اے، کیونکہ ویڈیو اچھی ہے ای نہیں اج۔ تے بس فیر اجازت چاہندے آں جناب، اللہ حافظ۔